نہیں جانتا زمانہ عظمت صدیق دی او نہیں جانتا زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی او پوچھو رسول پاک تو قیمت صدیق دی کہو سبحان اللہ ایک بار جا کے کہو سبحان اللہ سب کچھ نثار کیتا چھٹی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھٹی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی او خود سی وراثت دوستو کر دیتے ہونگے خود سی وراثت دوستو کر دیتے ہونگے بچ غار دے او بیک کے سنگت صدیق دی بچ غار دے او بیک کے سنگت صدیق دی اگر تسی ذرا ہاتھ چک لاؤ نا میری تائید ہو جائے شیئر کہ مننا جے خدا نو مننا رسول نو بیدار بیٹھے ہو بہت پیارے لوگ ہو آپ مننا جے خدا نو مننا رسول نو مننی پوے گی تینو امامت صدیق دی او مننی پوے گی تینو امامت صدیق دی ادھر بھی توجہ آتے نو میں بخاوا دشمن صدیق دے آتے نو میں بخاوا دشمن صدیق دے چہرے تو نور لے گئی کدورت صدیق دی او نہیں جانتا زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ